رسول اللہ ہو گیا سبحان اللہ تے وہ مکے والے دشمن بن گئے، جان دے ویری ہو گئے۔ پھر جو انہاں کولوں سختیاں اور زیادتیاں ہو سکتیاں سن، انہوں نے سرکار دو عالم تے مصیبتاں دے پہاڑ تروڑے۔ صرف اے ہی نہیں، جڑا کو کلمہ پڑھ لیندا سی انہوں بھی مار دے سن، وہ پاویں کوئی بندہ ہے تے پاویں کوئی عورت ہے، مار دے سن۔ اور سرکار دو عالم انہوں نے ویکھ کے اور زیادہ پریشان ہو جاتے سن۔ 13 سال لنگ گئے انہاں مصیبتاں دکھاں تکلیفاں دے، تے آن والا ہر دن کوئی نوی مصیبت اور نوی مار لے کے آندا سی۔ تے اللہ تعالی نے آپ ہی اپنے محبوب نو کہہ دیتا کہ اے میرے پیارے انہاں ہورے نہیں مڑنا تے تسی نہ مکہ چھڈ دیو تے تسی مدینے ٹر جاؤ۔ اللہ تے جو چاہے کر سکتے نے، مگر وہ دکھانا چاہتے سن تو تسی ٹر جاؤ تے انہاں اپنے کلمہ پڑھن والوں نو بھی آکھو کہ تسی بھی نہ مدینے ٹر جاؤ۔ سبحان اللہ۔ سرکار نے اعلان فرما دیتا، چلو بھائی مسلمانوں، اللہ اگر چاہتے تے مکے دے جڑے کافر سن نا، اللہ کلے کلے نو زمین وچ گڈ سکدا سی۔ کیوں جی؟ وہ ابابیلاں کولوں ہاتھی مروا سکدا تے اے نہیں قابو نہیں سن ہوندے؟ اے کوئی بڑے تگڑے سن؟ نہیں۔ اللہ ابو جیل نو کلمہ پڑھوا دیندا، ابو لہب نو، دوجے تیجے اتبا شہبہ سارے نو نہیں، تسی ٹر جاؤ، چھٹ دیو مکہ، مدینے ٹر جاؤ۔ سبحان اللہ۔ او جناب روایتاں وچ آندا ہے کہ کلمہ پڑھن والیاں نے اپنے مکاناں دے بوئے کھلے چھڈ دیتے تے چھڈ کے وچے ٹرنک، وچے پانڈے، وچے کپڑے، وچے پیسے، وچے اناج، سارا کچھ چھڈ چھڈا کے ہاتھ چھانڈ کے تے مدینے ٹر گئے۔ رب اے منظر وہانا چاہتا سی۔ سبحان اللہ۔ اللہ دا حکم ہے، کنا نال نہیں سنیا، کدے کولوں سنیا؟ نبی پاک کولوں۔ نبی دی گل کیویں منی گئی ہے؟ دکاناں وچ سامان پے ہے، گلے وچ پیسے پے نے، چھڈ کے بوئے کھول کے، نہیں تے اپنا گھر چھڈنا بڑا ہی اوکھا ہے، اپنا کاروبار چھڈنا بڑا اوکھا ہے، اپنیاں زمیناں اپنے باغ چھڈنے بڑے اوکھے نے، اور تے اور اپنے وڈیاں دیاں قبراں چھڈ کے جانا اوکھا ہے۔
بڑا ہی اوکھا ہے. تے جو وزن ایتھے وے اوتھے تے نہیں نا. ایتھے تے لوکاں نوں پتہ ہے جامی صاحب نے ایہو جی تھاں ٹر جان جنہاں نوں پتہ نہ ہوے اوتھے میرا کی وزن ہے. ایتھے تے ہے اینا پانی کھلوتا ہے گلیاں دے اندر تے کتھوں دوروں دوروں تسی آ گئے ہو میرے کول کہ لوکاں نوں پتہ ہے. میں کتے ایہو جی تھاں ٹر جاں جتھے پتہ ہی نہ ہوے اوتھے میرا کی وزن ہے. اور سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ فرماندے نے شالا مسافر کوئی نہ تھیوے. سبحان اللہ. شالا مسافر کوئی نہ تھیوے کک جنا تھی بھارے ہو. پتھر پیا ہوئے تے وزن دار ہے انہوں چوک لو تو وزن مک جاندہ ہے. ٹر گئے چھڈ دیتا سارا کچھ دن لنگے ہجرت تو بعد وہ واقعہ ہے میں اگوں جا کے سنانا تھی ہوں ہی سن لو. ایک بندہ سی نبی پاک دا تے لوہارا کام کردا سی. تلواراں نیزے تیر تے حالے انہوں دا کام چلدا سی تے مکے والے آکھیا گل سن تو حالے جانا نہیں ساڈے تو آرڈر پھڑے نے پہلو پورے کر کیونکہ وہ وعدہ ہو گیا سی نا پورا. تو ہجرت کیتے ہیں 10-12 دن ہو گیا تھا نبی پاک نو تے اودوں آرڈر پورا کردیاں کراندیاں اینے دن لنگ گئے تے پانڈ بدھی سی روپیاں دی لوکاں دے وعدے وہ بھی آرڈر بھی پگتا دیتے. ہن ویلا ہو گیا کسے دا دینا لینا نہیں روپیاں دی پانڈ سر تے چکی. اچھا مہربانی بھائی جا رہے سن تے مکے والے کٹھے ہوئے انہاں کیا گل سن نہ جا. انہاں کہا نہیں میں جانا ہی جانا ہے. انہاں کہا تیرا ایتھے واہ کاروبار چلے دنیا تینوں جان دی ہے تو کتھے چل ہے نویں تھاں نواں کام نواں کاروبار ہو رہے سیٹ ہوئے کہ نہ ہوئے چلدا رزق ہے تیرا تے تو نہ جا ایتھوں. انہاں کہا نہیں میں رزق نو نہیں ویکھنا میں تے رازق نو پیا وینا. انہاں بڑا ڈکیا بڑا روکیا تے نہیں روکے. 2 بندے آگا ودے انہیں پانڈ نو ہاتھ پا لیا. انہوں نے کہا گل سن تو جانا ہے تے جا اے جڑے تو روپیے کٹھے کیتے نے ساڈیاں جیباں چ گئے نے اے نہیں ہو اساں جان دینا. اچھا بیٹا جزاک اللہ اے نہیں ہو اساں جان دینے. انہوں نے کہا گل سنو اے میرے کنیا نواں دی کمائی ہوندی 10 نواں دی تے میرے تے 20 نواں دی کمائی ہے تے حق لال دے پیسے نے میں تمہیں کیوں دیا. انہوں نے کہا ہاں نہیں جان دینا. انہوں نے کہا میرا راہ چھڈ دیو میں اتھے ہی جاواں گا جتھے میرا آقا رہندا ہے. انہوں نے کہا گل سن جے جانا ہی تے جا پیسے نہیں جان دینے. انہوں نے کہا اچھا یہ گل ہے. اس صحابی نے آپ پانڈ پراں پہ ماری فرمایا اے روپیے تسی پھڑو میں تے اپنے آقا کول چلا جتھے وہ ہون گے اتھی ہو. خیر مکہ خالی ہو گیا. ہوں اخیر سے اللہ پاک فرمایا سونیا حضور نے پہلو دیکھو حضور آپ نہیں پہلو گئے حضور نے پہلو اپنے کلمہ پڑھن والے کلے نے. بڑے بڑے لیڈر نے دنیا دے اندر ہیں نے آؤں گے قسم خدا دی کملی والے جا کوئی نہیں ویکھیا. مہربانی جی شکریہ جی جزاک اللہ شفا عطا فرمائے تہاڈی اہلیہ نوں.
سارے دعا کرتے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے فرمایا میرے محبوب ہن تسی ہجرت کرو. یا اللہ میرے کول مکے والیاں دیاں مانتاں وی نے میں کیویں لوکاں نوں واپس کراں لوکاں نوں پتہ لگ جانا ہے. اللہ پاک فرماتے نے اے میرے محبوب اس ویلے تیرے سجے کھبے دو تیرے کلمہ پڑھن والے دیوانے تیرے نال نے تیرے کول نے. ایک تیرا یار ہے دوسرا تیرے گھر وچ رہندا ہے او دا نام علی ہے تیرے یار دا نام ابو بکر ہے. اے دو تیرے نال نے. ابو بکر نوں تو اپنے واسطے رکھ لے ہجرت نال کری تے امانتاں جیڑیاں نے علی نوں سمجھا دے او تیرے جان تو بعد کافراں دیاں امانتاں واپس کر کے او وی مکیوں مدینے آ. لو جی وہ ٹائم آیا حضور نے اونٹنیاں دا انتظام کیتا. لمبی بات ہے. ابو بکر نو دس دیتا لے بھائی میں اج راتی تیرے گھر آواں گا تے ہجرت نو نکلاں گے تیار رمی. حضور اپنے گھر سن حضرت علی شیر خدا بھی گھر سن. اللہ دی شان کسے طریقے نال کافراں نوں پتہ لگ گیا کہ انہاں اج پلک راتی نکل جانا ہے. مکے والیاں صلاح کر کے تے 40 مختلف قبیلیاں دے جوان تلواراں دے کے حضور دے گھر دے باہر انہاں نے کھڑا کر دیتا کہ راتی جہڑے ویلے گھروں نکلن تسی رل کے حملہ کر دیا جے تے اے قریشی جڑے نے کدے کدے نال لڑن گے. کلا دو کلا جے قبیلہ ہویا تے لڑ پین گے تے 40 ہون گے مختلف تے لڑن نہیں لگے کسے نال بھی تے تھوڑے رل کے حملہ کر دینا. لو جناب اے 40 تلواراں سرکار دے مکان دے باہر پیرے تھے جوان بندے اس واسطے کہ جڑا بڈھا ہوئے یا کمزور ہوئے ہو سکتا انہوں نیندر نہ آ جائے. جوان تے ساری رات باہر کھلوتے رہے. گھر دے اندر نبی پاک نے حضرت علی نو فرمایا تے علی میرے کول اے امانتاں نے کافراں دیاں اے فلانے دیا اے فلانے دیا اے فلانے دیا میں انہیں ہجرت کرن لگا تے تو وڈیلے سویرے انہاں دیاں امانتاں انہاں دے حوالے کر کے تے تو بھی میرے مگر مدینے آ جائے تے اے میرا بستر ہی ہوں تو اٹھ ادھر آ میری چادر لے تے ایتھے سو جا. اچھا نبی پاک دا جڑا مکان ہے نا وہ جڑی باہر دی دیوار ہے نا وہ اچھی دیوار نہیں وہ یعنی کہ بندے دے ایتھے ایتھوں تک اچھی ہے. اڈیاں چک کے تے اندر چاتی پی جاندی ہے. باہر کھلوتیاں انہاں کئی واری اڈیاں چک کے ویکھیا تے انہاں کہا بھائی حالے ستے نے حالے ستے نے. سیدنا حضرت علی شیر خدا کرم اللہ واجو عرض کرتے نہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باہر تلواراں والے نے اور پیرے دیندے نے پے ہتھاں دے اندر تلواراں نے اور کافراں دیاں مانتا معمولی چیز ہے تسی میرے سپرد پہ کر دیو میرے حوالے کر دیو مگر اللہ دی پوری خدائی دے وچ تسی جڑے ہو اللہ تعالی دی سارے نالوں قیمتی امانت ہو. شاباش بیٹا جزاک اللہ. اللہ انہاں بچیاں نو نیک بنائے.
یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھوڑے نالوں بعد کیڑا قیمتی ہو سکتا ہے؟ تسی سارے نالوں بڑی قیمتی امانت ہو. یا رسول اللہ امانت میرے سپرد پہ کر دے ہو تے آپ تسی ٹر چل رہے ہو. یا رسول اللہ منو اس گل دا فکر ہے. باہر پیرے تے کھلوتے نے تلواراں لے کے. نبی پاک نے ارشاد فرمایا اے علی تو فکر نہ کر، اے جڑا میں تینوں آکھیا اپنی مرضی نال نہیں آکھیا، اللہ پاک پہلو ونڈ لا چکے نے. کافراں دیاں امانتاں تیرے سپرد نے اور اللہ دی امانت جیڑی ہے اے میرے یار ابو بکر دے سپرد ہے. میں ابو بکر ال چلا. ہاں علی لیٹ گئے چادر لے کے. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ پاک نے فرمایا میرے محبوب نکلو تے ویکھو اللہ دے کنے آنکھیں لگن والے نے ساڈے آقا. اے نہیں آکھیا یا اللہ باہر تے تلواراں نے کھلوتے ہیں. نکلو یا اللہ ہونے تسی تے میں ہوندے اور ایک کنیاں کو گلاں کر دیندے اگو اللہ کو سوال کرن لگ پیندے یا اللہ کیویں ہونے. اللہ پاک نے فرمایا سونیا نکلو تے نبی پاک ٹر پے. اے نہیں آکھیا یا اللہ انہاں دا تے انتظام کر. رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں نکل لگے نے تے سورہ یاسین دی آیت تلاوت فرما رہے سن وجعلنا من بین ایدیہم صدا ومن خلفهم صدا فاغشیناہم فہم لا یبصرون. اے آیت تلاوت فرما رہے سن تے نالے نبی پاک نے ایک مٹھی بھری اور شاعت الوجوہ کہہ کے نبی پاک نے او مٹی جڑی ہے او انج کر کے سٹی ہے. اللہ تعالیٰ نے او جڑی مٹی دی مٹھی سی اللہ تعالیٰ نے او مٹی انہاں ساریاں کافراں دی اکھاں وچ اللہ نے پا دتی. او اکھاں ملدے رہ گئے تے کملی والا انہاں دے وچوں دی نکل گیا. وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا. اللہ پاک فرماندے نے اساں انہاں دے اگے انہاں دے سامنے سدن دیوار بنا دیتی ومن خلفہم سدن تے اساں انہاں دے پیچھے بھی دیوار بنا دیتی فاغشیناہم تے اساں انہاں دیاں اکھاں دے اوتے اساں پردہ پا دیتا فہم لا یبصرون. انہاں دیاں اکھاں دے سامنے کملی والا ٹر گیا تے انہاں نوں نظر ہی نہیں آیا. اچھا بھائی حضور باہر نکلن لگے نے اللہ تعالیٰ انہاں سارے نو باہر بے ہوش کر دیندا. چلو مارنا نہیں سی تے بے ہوش کر دیندا. کر سکدا سی کہ نہیں؟ اللہ تے اپنے محبوب دی وڈیائی کرنا چاہتا ہے. اللہ تے چاہتا ہے انہوں پتہ لگے دیکھو میرا محبوب کتا دلیر ہے. اللہ چاہتے نے انہوں پتہ لگے محبوب میرے آنکھیں کنا لگتا ہے. میرا محبوب ہے تو محبوب دا کام ہوتا ہے اداواں کرنیاں. وہ محبوب تے معشوق نہیں جی وہ ادا نہیں. پر میرا محبوب بھی کمال درجے دا انہیں آکھیا ہی نہیں کہ باہر دے او کھلوتے نے.
پتہ لگے. میں کئی بار جھاڑو پھیردا ہونا نا تے کوئی لنگ بندہ کوئی کسی نو خیال آ ہی جاتا ہے کہ جامی صاحب آپ پہ جھاڑو پھیرتے ہیں. وہ پھر مجھے پتہ کی پوچھتا ہے جامی صاحب آپ ہی کرتے ہو پہ تو پتہ نہیں میں ہی پہ کر رہا. وہ میں کیوں جھاڑو پھیرنا پیا تو وہ پوچھتا ہے جامی صاحب آپ ہی لگے ہو تینوں نظر نہیں آتا میں ہی لگا کہ میرا موکل لگا. محبوبہ نکل اے نہیں آخیا یا اللہ میں محبوبہ آخیا تے تینوں ہی ہے. اللہ پاک فرمایا سونے نکل. تے کملی والے نے بھی پتا ہے نکلنا میرا کام ہے میرے واسطے راہ بنانا میرے اللہ کا کام ہے. جہے واسطے نکلا گے وہی بنائے گا وہی مالک ہے وہی کار ساز ہے وہی سب کچھ کرنے والا ہے اور وہ قبضہ قدرت دے اندر ہے وہ اختیار دے اندر ہے. کملی والا انہاں دے وچوں نکل گئے پہنچے یار دے گھر. دروازہ کھڑکان دی لوڑ نہیں پئی یار بوا ٹو کے نال ہی کھلوتا سی. انہیں حضور تشریف لے آئے. حضور بولے نہیں حضور نے دروازہ نہیں کھڑکایا حضور نے کھنگورا نہیں ماریا. ابو بکر نے دروازہ کھول دیتا. پوچھا ابو بکر تو نیرا پہ ہے نظر بھی کچھ نہیں ہوگا تے تینوں کیویں پتہ لگ گیا کہ تو دروازہ کھول دیتا ہے بغیر دروازہ کھڑکان تو. عرض کیتا یا رسول اللہ کیویں پتہ نہ لگتا تہاڈی خوشبو نے دس چھڈیا سی. تھی تشریف لے آئے ہو خوشبو آئی ہے. میں دروازہ بند کیتا کنڈی ماری کمرے دے وچوں نکلے. پچھلے کمرے اندر ایک چھوٹی جہی باری سی اگے کھلی تھان سی. پہلو ابو بکر باہر نکلے پھر سرکار دو عالم باہر نکلے. ابو بکر جدوں گھروں نکلن لگے تے اپنی بیٹی جس کا نام ہے اسماء الف سین میم الف ما آگے حمزہ ایسی کوئی 9-10 وریاں دی تے اسماء نو آکھیا بیٹا اسی اوتھے جگہ تے چلے ہاں تے تو نہ سانو کھانا پہنچانا کرنا. لو جناب نکلے. سلطان الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے جا رہے ہیں اور ابو بکر بھی نال. رات دا ٹائم ادھی رات دا اندھیرا چھائے ہر پاسے. حضرت ابو بکر صدیق ٹردیاں اللہ جانے کی خیال آیا کہ ابو بکر حضور دے اگے اگے ہو کے ٹرن لگ پے. تھوڑا جہا ٹرے تے پھر ابو بکر حضور دے سجے پاسے آ کے ٹرن لگ پے. پھر تھوڑا جہا ٹرے تے حضور دے پیچھے ہو کے ٹرن لگ پیا اور تھوڑا جہا اور اگے گئے تے کھبے ہاتھ ہو کے نبی پاک دے چلن لگ پے. تے نبی پاک نے حیران ہو کے پوچھیا ابو بکر اے اج میں جی ٹور پیا ٹورنا اج تک تو اس طرح میرے نال نہیں ٹریا کدی سجے کدی کھبے کدی اگے کدی پیچھے. بڑا تو والے آنا تو طریقے دے نال انج لگدا جویں پروانہ شمع دا طواف کردا جاندا ہے. ابو بکر تو کس طرح میرے نال پیا چلنا ہے. حضرت ابو بکر ہاتھ جوڑ کے عرض کردے نے یا رسول اللہ ٹردیاں منوں خیال آندا ہے تے کدرے کافر سامنے دی نہ آ کے حملہ کر دین تے میں تواڈے سامنے ہو کے ٹرن لگ پینا. جے کوئی حملہ کرے تے او میرے تے کرے تانوں ذوف نہ پہنچے. پھر ٹردیاں خیال آندا ہے کوئی ادھروں نہ نکل آوے کوئی ادھروں نہ نکل آوے کوئی پیچھوں نہ نکل آوے. اس واسطے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تواڈے آلے دوالے اس طرح ٹردا پھرنا اور اس طرح چلدا پھرنا. نبی پاک نے ارشاد فرمایا اے ابو بکر تیری بڑی محبت ہے مگر گل سن میں کلا نہیں میرے نال میرا اللہ ہے. واللہ یعصمک من الناس. اللہ تعالیٰ دا وعدہ محبوبہ میں بچاواں گا تینوں انہاں دشمناں کولوں کافراں کولوں.
جی اللہ دا وعدہ تے نبی نو منن والیاں نے صرف اللہ تک ہی نہیں رہن دیتا کہ اسی کی کریے اللہ ہی کرے گا. ہر صحابی نے اپنی جان پیش کیتی ہے نبی پاک دی حفاظت کردے حضور واسطے اپنا آپ پیش کیتا ہے, نبی پاک دی بارگاہ وچ اپنی جان دا نذرانہ پیش کیتا ہے. دیکھو سبحان اللہ. ماں نو اپنے بچے نال بڑا پیار ہوندا ہے, پر آندے نے جدو باندری دے پیر سڑدے نے اپنا بچہ موڈیوں لا کے زمین تے لمحہ پا کے او دے تے آپ چڑھ کے کھلو جاندی کہ میرے پیر نہ سڑن. ماں نو تے صحابہ نبی دے کڈے وڈے دیوانے نے. اے اوے جزاک اللہ بھائی, اے اوے یار ہے غیر ہے انج پہ ٹردا ہے, تے ایک او ہے جڑا گھر منجی تے لمحہ پے ہے. پاویں چاچے دا پتر بھرا ہے پر ہے تے صحابی ہے نا, ہے تے غلام ہے نا, ہے تے کلمہ پڑھن والا نا نبی پاک دا. اے بھی اوکھا کام ہے تے گل سنو, منجی تے لمحہ پینا گھٹ سو اوکھا ہے, وہ بھی بڑا اوکھا کام ہے. ہو سکتا ہے وہ کندھ ٹپ کے آن تے 40 دے 40 چادر اتنے ستیا پہ ہی وار کر دین, کر سکتے ہیں کہ نہیں؟ بھائی دشمن جہاں ہوتا ہے وہ کوئی انہیں وار کرنا ہوتا ہے, وہ کوئی رعایتاں نہیں دینا. حضرت علی فرماندے ہیں میں بڑیاں بڑیاں تھاواں تے سُتاں پر جنی منو ایتھے مٹھی تے رج کے نیندر آئی ہے اج تک نہیں آئی. 40 تلواراں نے 40 تے دل تے خوف ہو سکتا ہے کہ نہیں ہو سکتا ساڈے تواڈے؟ پکی گل ہے. علی بھی تے بندہ ہی ہے, وہ بھی تے انسان ہے, مگر تلواراں والے نظر نہیں مالک وال نظر ہے. اج ساڈی نظر اتوں ہٹ گئی. وہ کہتے ہیں نا کہ کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ, مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی. چل دیا انہاں دے گھر تو لے کے جس غار وچ پہنچنا تقریباً کوئی 2-2.5 میل دا فاصلہ. چل دیا ایک جگہ تے حضرت ابو بکر صدیق پیراں پار بہ گئے. نبی پاک نے فرمایا ابو بکر کیوں بہ گئے ہیں؟ عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم منو پیا خیال ہوندا ہے جدوں دن چڑھنا تے کافراں نے تہاڈی تلاش شروع کر دینی ہے تے مینوں اس گل دا ڈر پیا لگدا ہے ریت دے اوتے تواڈے پیراں دے نشان لگدے جاندے نے پئے تے کدھرے نہ ہوے کہ کافر تلاش کردیاں تواڈے پیراں دے نشان ویندیاں یا رسول اللہ تواڈے تک نہ پہنچ جان. تے گل سنو تسی میرے موڈیاں تے بہ جاؤ تاکہ زمین تے تواڈے پیر نہ لگن, انہاں دے نشان نہ بنن. کملی والے نے مسکرا کے فرمایا او میرے یارا میرے پیر تے نہیں لگن گے تیرے پیر تے لگن گے تے جے کافراں نے تینوں پھڑ لیا. ابو بکر صدیق نے عرض کیتا ہاتھ جوڑ کے یا رسول اللہ تہاڈا نشان نہیں ملنا چاہیے, جے تے 100 ابو بکر بھی ہوے تے تہاڈیاں قدماں تو قربان. سبحان اللہ. اچھا لے حضور صلی اللہ علیہ وسلم ابو بکر دے موڈیاں تے بہ گئے. بڑے بڑے تو ہم ویکھے ہون گے پہلواناں نو چکیا ہوندا موڈیاں تے, لیڈراں نو. ٹر پے حضور موڈیاں تے نے, ابو بکر ٹر پے.
حضرت ابو بکر فرماتے ہیں مینوں تو چاہ چڑھ گئے. کہہ دے سبحان اللہ. کچھ صرف اس گل دے نہیں کہ حضور میرے موڈیاں تے بیٹھے نے، اور گل تو او میں تمہیں دسن لگا نبی دی واش کو. ابو بکر فرماتے ہیں منوں تو چاہ چڑھ گئے. ہوں میں چاہ دسن لگا کہڑی گل تے چڑھے. فقیر بندہ میں، طالب علم میں جدوں پڑھنا تے نیرا پڑھدا ہی نہیں، پڑھدیاں پھر میں او دی گہرائی چ جانا. پھر جدوں گہرائی چ جانا تے پھر او منظر میریاں اکھاں دے سامنے آندے نے. او پھر جدوں منظر اکھاں وچ آندے نے تے او انجے ہی پھر میں تانوں سنا دینا. چاہ چڑھ گئے. تساں سوچیا اور تساں آکھیا کہ جی اس گل تو کہ موڈے تے سرکار دو عالم بیٹھے سن چاہ چڑھ گئے. چاہ کیڑی گل دے چڑھے؟ اور مسلمانوں میں جڑی گل کر لگا اگر کوئی کروڑ روپیہ بھی مینوں انعام دے تے میں سمجھنا اے بھی گھٹ ہے. کتنی قیمتی گل دسن لگا اور کوئی نہیں تھانوں دسن لگا. اور یہ بھی میرا اعلان ہے کہ کوئی نہیں دسے گا، صرف فقیر دسے گا. چاہ اس گل دے چڑھ گئے کہ ساری زندگی سرکار دیاں پیراں نوں اینی واری نہیں پھڑیا جنہ ہون پیر پھڑ کے ٹرنے چ مزہ پیا ہوندا ہے. زیادہ دیر تک منوں موقع مل گیا کہ میں سرکار کائنات دیاں پیراں نوں پکڑے اسی، حضور دیاں پیراں تے ہاتھ رکھے ہوئے سن. اے او پیر نے جڑے براق دے سواری بھی کیتی ہے، اور اے او پیر نے جڑے بیت المقدس وچ لگے نے، اور اے او پیر نے جڑے ستا آسماناں تے گئے نے، اور اے او پیر نے جنہاں پیراں نے اللہ دے عرش نوں جا کے عزت بخشی. اوت پہاڑ نو سرکار فرمایا کرتے سن کہ اوت پہاڑ میرے نال پیار کردا ہے. اچھا جی جزاک اللہ استاد جی. اوت پہاڑ میرے نال پیار کردا ہے. جدو حضور گئے نا اوت پہاڑ دے اتنے بیٹھے کسے وقت تے وہ ہلیا. حضرت ابو بکر سن، حضرت عمر فاروق سن اور نال حضرت عثمان غنی سن. تے آپ نے فرمایا اوے اوہد تینوں نہیں پتا اس ٹائم تیرے اتنے کون کون آئے ہیں؟ ایک اللہ دا نبی ہے، ایک نبی دا یار ہے تے دو شہید نے. حضرت عمر بھی شہید ہوئے، حضرت عثمان غنی بھی شہید ہوئے. فرمایا وہ تینوں نہیں پتا کہ تیرے تے اللہ دا نبی کھلوتا ہے اور نبی دے نال او دا یار کھلوتا ہے تے نبی دے آس پاسے دو شہید کھلوتے ہیں. اللہ نے اس پہاڑ نو زبان حال دے دیتی. زبان حال نال کہنے لگا یا رسول اللہ میں کی کرا، میں اپنے آپ ہی نہیں، مینوں چاہ چڑھ گئے کہ تسی میرے کولو. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ چل رہے نے اور نبی پاک ابو بکر دے موڈیاں تے تشریف فرمانے. سبحان اللہ. بندے دو نے اور دو بندے ہون تے چار پیر بندے نے. دو بندے ہون تے چار پیر بندے نے. بندے دو نے تے دو پیراں نال چل رہے نے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بھی چل رہے نے مگر ابو بکر صدیق دیاں پیراں نال چل رہے نے. نبی پاک سفر فرما رہے نے، ابو بکر صدیق دے پیراں نال نبی پاک سفر فرما رہے نے. تے جے میں اور گل کراں اور زیادہ سواد آئے گا، بڑا لطف آئے گا. ایک بزرگ فرماندے نے اس طرح چل رہے نے، انج چل رہے نے کہ ابو بکر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے متعلق دسیا کہ پودا
پودا صداقت دا بوٹا صداقت دا درخت صداقت دا بوٹا صداقت دا تے پھول نبوت دا پودا صداقت دا تے پھول نبوت دا رسالت دا بڑے بڑے درخت ویکھے نے بڑے بڑے پھول ویکھے نے مگر جہو جہا درخت ہوندا ہے اوہو جہا یودا پھول لگدا ہے مگر اے پودا ویکھو اے پودا ہو رے اے دے پھول ہو رے صداقت نے نبوت نو اٹھائے ہے صداقت نے رسالت نو اٹھائے ہے پودا صداقت دا تے پھول نبوت رسالت دا سبحان اللہ اے مطلب ہے نبوت اوتھے ہوے گی جتھے صداقت ہوے گی نبوت دا صداقت دے نال اور صداقت دا نبوت دے نال ایک بڑا پکا گانڈا ایک بڑا پکا جوڑ ہے رب نے جوڑ لا دیتا نبوت نو صداقت دے نال رب نے جوڑ دیتا تے آکھیا اج راہ چل دیاں جے صداقت دیاں پیراں نال نبوت چل رہی ہے تے ایو صداقت نو مزار وچ وی میں نبوت دے نال جوڑ دیاں گا تے اس صداقت نو حشر دے میدان دے اندر بھی بلکہ جنت دے اندر بھی جتھے نبوت ہوئے گی اوتھے صداقت بھی ہوئے گی ایڈا پیارا سفر سبحان اللہ گئے غار آ گئی اس غار دا نام ہے کی نام ہے اچھا بیٹا شکریہ جزاک اللہ اللہ تعالیٰ خوش رکھے حضرت لاہوری رحمت اللہ علیہ دے صدقے اللہ اے دی بھی تے ساڈے دی بھی اور اللہ اپنا فضل و کرم فرمائے غار سور سے وارے غار سور دو ہی تے غارہ مشہور نے سرکار دے نال جنہ دی نسبت ہے ایک غار ہرا ہے ایک غار سور ہے غار ہرا ہووے جدے وچ پہلی وہی آئی اور غار سور ہووے کہ جدے وچ نبی پاک ہجرت کردیاں ہویا جدے وچ حضور نے قیام فرمایا میں اپنی اہلیہ دے نال غار ہرا وچ بھی پہنچیاں 2000 فٹ تو بلند ہے وہ پہاڑ جدے وچ وہ غار ہے اور پتھر نے بغیر سیمٹ تو انجے ہی رکے ہوئے اور وچوں نظر آر پار ہوندی ہے ذرا جتنا بھی اگر چٹکا ہے تو سارا نظام خراب ہو سکتا ہے مگر نہیں چٹکے آن گے اور علاقے اندر جتنے سونا مصطفیٰ 5 سال اعتکاف بیٹھا ہوئے اتنے کدی چٹکا نہیں آ سکتا پھر میں گیا غار سور تے غار ہرا وچ جان واسطے جبل نور نام ہے اس پہاڑ دا بڑا اوکھا کوئی سٹیپ نہیں بنے ہوئے آپ راہ بنانا پہنتا ہے تے کئی باری ڈگدیاں ڈگدیاں بھی سنبھلنا پہنتا ہے تے پہاڑ دا کو انج کر کے جی میں ہوتا ہے غار سور جیڑی غار ہے سور پہاڑ دا نام ہے او دے وچ غار ہے او پہاڑ انج کر کے نہیں او پہاڑ انج کر کے وے سیدھا میں ویکھیا پہلو تے میں سوچیا لے فوت ہون تے دل نہیں کرتا
کیونکہ اتوں ڈگن دا زیادہ خطرہ ہے تے جڑا ڈگ پوے پھر وہ لبدا نہیں. پھر حوصلہ کر لیا کہ کوئی گل نہیں, کرنے ہمت جانے وہنے. نبی پاک بھی تو گئے سن. تے میں یہ ویکھن واسطے گیا تھا, واہ واہ اونچی غار ہے. تے میں یہ ویکھن گیا تھا, حضور بھی چلے گئے, ابو بکر بھی چلے گئے. چلو میں یہ ویکھن گیا سا 9-10 وریاں دی بچی کس طرح 3 دن ایتھے کھانا لے کے آندی رہی. صرف ہے اچھا اتنے جانا من ہے, اونج بھی روکتے ہیں کہ نہ جاؤ, کیونکہ پتہ ہے جڑا اتنے ٹر گیا ہے وہ پھر ٹر گیا ہے. پر پچھلے پاسے ہو کے لگ ہی جاندہ ہے موقع, دا لگ ہی جاندہ ہے. میں ویکھن گیا تو میں آخیا واہ ایک رانا نبی دا کڈا دیوانہ ہے. ابو بکر بھی دیوانہ ہے, ابو بکر دی بیٹی بھی نبوت دی دیوانی ہے. سلطان الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ابو بکر دونوں پہنچے غار دے منہ اگے. عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذرا تجھی باہر ہی ٹھہرو, میں اندر جا کے ذرا جائزہ لواں اور میں صفائی کراں. اچھا میں اس غار چ بہ کے ویکھ کے آیا. وہ غار انج دی ہے کہ وہ اندر جا کے اچا ہو کے بہنا پہنتا ہے. جدو بندہ بہندا ہے نا تو وہ غار دا اتلا حصہ ہے نا وہ اگے وے وچ بیٹھا ہویا بندہ باہر کھلون والے نو نظر نہیں آتا. سمجھ گئے ہو, انج دی بہتر ہے اس غار دی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم باہر کھڑے نے اور حضرت ابو بکر اندر تشریف لے گئے. کوئی ککھ کان, کوئی ٹانیاں, کوئی ہور شے, کوئی پتھر کردیاں آپ نے ویکھیا کوئی سوراخ ہی سوراخ نے غار اندر. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا تہمت پاڑ کے دیاں ٹاکیاں لیراں انہاں گٹھاں اندر وتھاں اندر سوراخاں دے اندر حضرت ابو بکر صدیق نے واہ تہمت پاڑ کے انہاں سوراخاں نو بند کیتا تے پھر عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آؤ. اینی تھان نہیں کہ 2 بندے جڑے نے وہ آرام کر سکن. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ چونکڑی مار کے بیٹھے ہوئے سن تے نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی آ گئے اور نبی پاک ابو بکر دے نال بہ گئے. تھوڑا جہا ٹائم لنگیا تے عرض کیتا یا رسول اللہ تسی آرام فرما لو, سفر کر کے آئے ہو. نبی پاک نے فرمایا ابو بکر اچھی گل کیتی ہے. ہاں بیٹھیاں نبی پاک حضرت ابو بکر دی صدیق دی چولی دے وچ سیر رکھ کے سو گئے. انج کر کے بیٹھے نے ابو بکر صدیق, حضور بیٹھے نے. سبحان اللہ. دیکھو انہاں غاراں نال کیڑیاں یاداں وابستہ ہیں. اچانک دھیان پیا حضرت ابو بکر صدیق دا, سامنے پہاڑ دی دیوار تے ویکھیا اوتھے ایک سوراخ ہے. او نہیں نظر آیا انہوں تے سوراخ نو پہ ویندے نے کادے نال بند کراں. اے ہلے نہ سوچدے ہی نہیں پے تے غار دے وچ کوئی شے ہلدی ہوئی نظر آئی.
تے ابو بکر نے سوچیا قد نال بند کرنا، فٹافٹ لت اگے کر کے تے سوراخ دے وچ اپنا انگوٹھا پیر دا دے دیتا. اندر کوئی جانور سی موزی، ہن او دا راہ بند ہو گیا تے او ڈنگ مارے، راہ کڈنا چاہتا سی. جویں جویں او ڈنگ ماردا گیا ابو بکر صدیق نو درد دیاں لہراں اٹھدیاں رہیاں نے، اور اتنا ذوف پہنچیا اور اتنی تکلیف پہنچی ابو بکر صدیق نو کہ اکھاں وچوں آنسو جاری ہو گئے. پیر نہیں ہٹایا، انگوٹھا نہیں کٹیا، آکھیا موزیا ڈنگ مار مار کے تو مر جائے گا یا ابو بکر مر جائے گا، انگوٹھا باہر نہیں کٹے گا، اس واسطے کہ کملی والے دی نیندر خراب نہ ہو. آج نبی واسطے کون قربانی کر سکتا ہے؟ کون قربانی پیش کر سکتا ہے؟ نبی واسطے کون ہے جڑا اپنا آپ وقف کرے اور پیش کرے؟ ہاں ویکھو ویکھو. اچھا او اترو ڈگدے سن پے تے حضور دا چہرہ سی ابو بکر دی چولی وچ، تو ابو بکر دے آنسو جڑے سن او سرکار دے چہرے تے ڈگے، تے جدو ڈگے تے سرکار نے لیٹیاں لیٹیاں ہی اکھاں کھول کے ابو بکر دے چہرے وال ویکھیا تے آنسو نکلدے سن پے. سرکار اٹھ کے بہ گئے، فرمایا کی گل ہے یار کیوں رونا پیا؟ عرض کیتا یا رسول اللہ اور ایک سوراخ ہے او دے وچ پتہ نہیں کیڑا زہریلا جانور ہے وہ ڈنگ ماردا پیا، او دی وجہ تو. سرکار نے فرمایا واہ واہ ابو بکر تو منو پہلو کیوں نہیں دسیا، تو منو جگا دیندا. عرض کیتا یا رسول اللہ ڈنگ کھا کھا کے میں سو تے سکدا سا پر تانوں جگا نہیں سکدا، تہاڈا آرام خراب نہیں سا کر سکدا، میں موت دی نیندر تے سو سکدا سا. اچھا ابو بکر پیر باہر کڈ، ابو بکر نے پیر باہر کڈیا، ویکھیا نیلا تے کالا ہوئے اسی اینے ڈنگ وجے سن. کملی والے نے اپنے منہ دا لعاب دہن آپ کڈیا، اپنے ہاتھ تے رکھیا تے ابو بکر دے پیر دے انگوٹھے تے کملی والے نے اپنے ہاتھاں نال ملیا. حضرت ابو بکر فرماندے نے سرکار دا لعاب دہن لگن دی دیر سی کہ رب نے منو ٹھنڈ پا دتی، منو شفا ہو گئی، میری ساری تکلیف جاندی رہی، میرا سارا دکھ دور ہو گیا، میری ساری اللہ پاک نے میرے تے کرم کر دیتا. دن چڑھیا تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر ادھر باہر تے ویکھ. ابو بکر اٹھن لگا تے حضور نے فرمایا نہیں نہیں بہ کے ہی ویکھ باہر. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جو باہر وال ویکھیا تے حیران رہ گئے تے حضور نو جفا ماریا، نالے حضور نو چومدا جاندا سی نالے ابو بکر روندا جاندا. او پتہ گل کی بنی؟ ویکھیا تے آکھیا یا رسول اللہ تسی پڑھ لو درود صلی اللہ علیہ وآلہ وسلم. کمال اسی آئے ہاں اتوں ہی لنگ کے آئے ہاں تے تساں آکھیا باہر ال ویکھ تے میں باہر ال پیا ویکھنا تے باہر تے مکڑی نے جالا تان دیتا ہے. فرمایا ابو بکر اللہ نے ساڈی حفاظت کا انتظام کر دیتا ہے.
مکڑی دا جالا تالے عنکبوت اللہ تعالی نو اے مکڑی اینی پسند آئی کہ اللہ نے اپنے قرآن سے اے دے نام تے سورت رکھ دیتی. ایک سورت دا نام ہے سورت عنکبوت. کدی پڑھو گے ترجمہ تو پھر مزہ آئے گا نا, پھر سواد آئے گا. واہ جامی صاحب نے گل سان سنائی دی. کتھے مکڑی دا جالا, کتھے مکڑی. رب نے وہ نام نبی دی خدمت کیتی ہے نا, اس مکڑی نے نبی دی خدمت کیتی. نبی واسطے جو ہو سکتا سی انہیں کیتا, تے جڑا نبی واسطے کچھ کردا نا رب نو ضائع نہیں کردا, رب نو ایویں نہیں رہن دیندا. جڑا نبی واسطے قربان نہیں ہوندا او دا ایمان کیسا, او دا دین کیسا. ایمان او دا ہی قبول ہے جدے اندر نبی واسطے ایثار دا جذبہ ہے, قربانی دا جذبہ ہے, نبی نو خوش کرنے واسطے انہاں دی بارگاہ دے اندر کچھ نہ کچھ نذرانہ پیش کرنے دا جدے اندر حوصلہ ہے او دا ہی ہے مکڑی دا تال. اور ویکھو قرآن اسی صورت وچ اللہ تعالیٰ فرماندے نے دنیا وچ بڑے بڑے گھر بنتے نے پر سب تو زیادہ کچا گھر جڑا ہے نا وہ مکڑی دا جالا ہے. یہ کون فرما رہا ہے؟ اللہ تعالیٰ. کون فرما رہا ہے؟ اللہ خود فرما رہے نے بڑے بڑے مکان نے, بڑے بڑے گھر نے. میری جنی ہمت ہے میں وہ جہا بنایا, تھوڑی جنی ہمت ہے تساں وہ جہا بنایا. چڑیاں نو جنی کوئی ہمت ہے وہ اپنا آلنا پاندیاں نے. اے آلنا ساڈے واسطے وی اودے واسطے تے محل ہے, اودے واسطے تے کوٹھی ہے. یعنی ہر کوئی بناندا ہے. اے کھٹے رنگ دے جڑے بھیڑ ہوندے نے, بھیڑ دموڑیاں, اے مٹی دے اپنے مکان بناندیاں نے, مٹی دے سوراخ, مٹی دے چھجا وکھرا, مکان وکھرا. بہرحال بڑے بڑے مکان, بڑے بڑے محل. تے اللہ سارے مکاناں ویکھ کے تے اللہ فرماندا ہے میں سارے مکان ویکھے نے تے سب نالوں کچا مکان جڑا ہے نا او کدا ہے؟ مکڑی دا. سب تو کچا مکان مکڑی نو آکھیا پڑھ. مکڑی نے سب تو کچا مکان تان دیتا, بنا دیتا. رب آکھیا تو سب تو کچا مکان بنان والی ہے تے گل سن, لوہے دیاں زرا بھی ایڈیاں پکیاں نہیں ہون گیاں جڑیاں پکیاں تنداں تیرے گھر دیاں بنا دے. بڑے بڑے ٹینک, بڑے بڑے مورچے, بڑے بڑے جناب زرا حفاظت نہیں کر سکتے. سب تو کچا. وہ کڈا کاریگر ہے اور کڈا وڈا رب ہے. سب تو کچے گھر نو نبی دے غار دے سامنے تان دیتا تے آکھیا ہے میری حفاظت ہے, اے میرے تے بھروسہ کرو, میرے تے توکل کرو, میرے تے ایمان لے آؤ, میرے تے اپنی ڈوری سٹو. اے نہ ویکھو کچا ہے, کچا بنایا ہی, میرے تے ڈوری رکھ میں پکا کر دیاں گا. خوش ہو گیا حضرت ابو بکر صدیق. پھر نبی پاک نے فرمایا گل سن, ذرا ادھر ہو کے ذرا باہر ویکھی, اندروں دی ہوئی باہر ویکھ. ابو بکر نے بیٹھے انج دی ہو کے تے باہر ویکھیا غار دے اس باہر دے حصے نو تے حیران رہ گئے. آکھیا یا رسول اللہ کبوتر نے آلنا بھی پائے ہے تے آنڈے دے کے اتنے بیٹھا ہوئی ہے. مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے, مدعی لاکھ برا چاہے
تو کیا ہوتا ہے؟ وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ نبی پاک واسطے اللہ نے مکڑی دا جالا تان دیتا، باہر کبوتر بیٹھا، کبوتری نے انڈے بھی دے دیتے نے، دے دے بیٹھے ہوئے نے، تلاش کردیاں ایک دن گزر گیا، دوجا دن گزر گیا، آج تیجا دن کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے کنا دے نال کچھ آوازاں سنیاں، حضور دی خدمت چرد کیتا، یا رسول اللہ بندیاں دیاں آوازاں ہوندیاں نے۔ نبی پاک نے فرمایا کوئی گل نہیں، تم ہی سن، میں بھی پیا سننا تے عرشاں والا بھی پیا سندا وہ آوازاں ہولی ہولی قریب ہون لگ پیاں، غار دے منہ دے اگے او کچھ بندے پہنچ گئے، آ کے کھڑے ہو گئے اور آپس وچ گلاں کردے پئے۔ حیرانگی والی بات ہے انہاں نوں آسمان چک کے لے گیا ہے یا کوئی کون لے گیا ہے، لبدے نہیں پئے۔ اسی گھر چھان مارے نے، اساں جنگل چھان مارے نے، اساں وادیاں چھان ماری نے، اساں اس غار چوں بھی ہو آئے ہاں، تھاں تھاں ہو کے آئے ہاں، کی کریے؟ محمد نو کتوں لبیے؟ کتے گیا محمد؟ باہر پیاں گلاں ہوندیاں نے اور اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بڑے پریشان ہو کے بیٹھے ہوئے نے، اپنا ساتھ رو کے بیٹھے ہوئے نے اور حضور وال بار بار پہ ویندے نے۔ ابو بکر دے چہرے دا رنگ بھی تبدیل، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں ابو بکر نوں ویکھیا اس حال دے اندر تے حالے نبی پاک نے کوئی گل نہیں کیتی کہ عرشاں تو رب آکھیا جبریل جا کے میرے یار نوں او دے یار واسطے گل سنا گیا۔ لو جناب جبریل آ گیا، بارک اللہ، جزاک اللہ، اللہ جبریل علیہ السلام آ گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اذ ہما فی الغار، اذ ہما فی الغار، جدوں دو جنے غار چ سن۔ کیڑی غار؟ غار سور بول چھڈو۔ اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ، اللہ تعالیٰ فرماتے ہیں او لوگو او ٹائم یاد کرو، او وقت یاد کرو، قسم خدا دی اتنا مزہ اس غار وچ جا کے اس آیت نو جدوں میرے ذہن وچ آئی ہے جنہ سواد آیا ہے اج تک اتنا سواد نہیں آیا اس آیت دا جڑا اوتھے سواد آیا ہے۔ اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ، اللہ فرماتے ہیں او مسلمانوں ذرا کو یاد کرو جدوں دو جنے غار سن تے میرا نبی اپنے صاحب نو کہہ رہا سی، صاحب میں نے ساتھی، اپنے ساتھی نو کہہ رہا سی تے کی کہہ رہا سی؟ لا تحزن ان اللہ معنا، ابو بکر غم نہ کر، رب تیرے تے میرے ساڈے دوواں دے نال ہے، غم نہ کر، رب ساڈے نال ہے۔ باہر ایک جنا کہنے لگا مسئلہ ہے کہ کسی نے مولوی صاحب کو پیسے دینے سن مسجد واسطے چندہ، لو مسئلہ بھی سن لو، آ گیا ہوں اللہ بولو آیا کہ میں تو گھروں پڑھ کے نہیں آیا، وہ بھی اس برخوردار دے پیسے پھڑائے نہیں تھے، مسئلہ آ گیا۔ انہیں کچھ خدمت کرنی سی مسجد دی، انہیں پیسے جڑے سن ایک دکاندار نو آکھیا
کہ اے پیسے نے تے تو رکھ مولوی صاحب اتنے نہیں، وہ جدو آن گے نا میں تیرے کو لے کے تے مسجد واسطے دے دیا گا. کام نیکی دا یا نہیں؟ سواب دا کام ہے. انہیں رکھ لیا. پتہ نہیں دیہڑی لنگی کی خیال آیا، وہ دکاندار کو گیا، کیا لگا یار وہ پیسے دے دے، کئی یاری تو دکان تے نہیں ہوں. مولوی صاحب پتہ نہیں کتنے گئے نے، انہیں آ تو جانا ہی ہے، تو مجھے دے دے میں آپ دے لاں گا. انہیں وہ پیسے مولوی صاحب دے دیتے. مولوی صاحب لے کے گھر آ گئے. بیوی نو آخیا کہ اے میں مسجد سے پیسے کڈے نے تے اے تو رکھ لے، مولوی صاحب آن کے تے میں دے دیاں گا تیرے کو لے کے. انہیں لے کے رکھ لے. بیوی نے تے سمجھا دیتا گڑ بڑ نہ کری، اے مسجد دے پیسے نے، خیر رکھ لے. اللہ دی شان مولوی صاحب آ گئے مسیح. مولوی چھٹیاں کر لیندے نے، عید ہوے تے ٹر جاندے نے، کوئی تہوار ہوے تے ٹر جاندے نے. ہر مسیح ہر مولوی چھٹی کردا ہے، پر اے مولوی یہو جہا اینو بیچارے نو چھٹی کوئی نہیں، ہر وقت تہاڈی خدمت وچ بیٹھا ہے. اچھا مولوی صاحب آ گئے. بیوی کو گیا اور لیا کتنے نہیں پیسے. اچھا بیوی ماشاءاللہ گھر امیر سی، گھر نوکرانی بھی رکھی سی. انہیں ٹرنک پیسے پے نہیں، رومال بدے نو لے کے آ. نوکرانی گئی، وہ پیسے لے کے آئی، لیا کے انہیں مالک نو پیسے دے دیتے. سمجھ آتی بھی گل؟ اللہ تعالیٰ تمہیں خوش رکھے. کیونکہ مسئلہ ہے نا تے میرے یعنی کہ دماغ اللہ نے پایا، میں تو سوچ کے نہیں، میرے تو خیال ہی نہیں سی. وہ بھی اس بچے دی برکت ہے میں سمجھنا. اور میرے پیر و مرشد حضرت مولانا عبید اللہ انور رحمت اللہ تعالی علیہ، یہ انہاں دیاں برکتاں نے، حضرت لاہوری دیاں برکتاں نے، اور انہاں دیاں برکتاں تے ہر پاسے نظر آندیاں نے پیاں. میرے ذہن وچ مسئلہ آیا. اچھا بھائی گل سنو، بندے نے پیسے پہلو کنوں دیتے سن؟ نمبر 1. پھر انہیں پیسے کنوں دیتے سن؟ بیگم نے. پھر کون لے کے آیا ہے؟ کنے ہو گئے؟ دین والا کون؟ دین والا بھی کنے ہو گئے؟ مسئلہ ہے فقہ دا کہ جدے ہاتھ انہاں پیسیاں نو لگے نے، اللہ نے انہاں نو نہیں اونا ہی ثواب دے دیتا. دکاندار دے ہاتھ لگ گئے انہوں بھی اونا ثواب، بیوی دے ہاتھ لگے اونا ثواب، نوکرانی لے کے آئی انہوں بھی اونا ثواب. جتنا ثواب اینو ملیا اللہ تعالیٰ نے انہوں بھی اونا ہی عطا فرما دیتا. اس واسطے اے پیسے اتوں آئے نے یا باہروں آئے نے، جدے ہاتھ لگے نے اللہ نے اونا اللہ نے سارے نو ثواب عطا فرما دیتا ہے. اس واسطے کوشش کریا کرو اپنے بچیاں دی ہتھی اے پیسے جڑے نے وہ دیا کرو، تاکہ بچیاں نو بھی صحابت دی عادت پوے اور بچیاں نو بھی اس بات دا شوق اور ذوق پوے. نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹھیا وہ بندے دی گل سنی تے ابو بکر ڈر گئے. وہ بندہ کی کہندا ہے، گل سنو دی پھر کے تے بڑا آئے ہیں تے ایتھے بھی اپڑ گئے ہیں تے ذرا غار دے اندر وڑ کے چاتی نہ پا لئیے. اے گل سن لئی ابو بکر نے. وہ ایک دو اور نے آخیا وہ کی ہستے آئے تھے ہیں. حضرت ابو بکر صدیق نہ ڈر گئے، انہیں اپنی اکھاں بند کر لئیاں تے حضور دے کپڑے زور دی پھڑ لیا. کیوں تے وہ
اللہ پاک فرماندے نے لا تحزن ان اللہ معنا، ڈرن دی لوڑ نہیں، اسی تواڈے نال ہاں۔ جدوں 2-3 بندیاں نے آکھیا ہاں اینی محنت کر کے ہوتے آئے ہاں، غار دے اندر بھی ذرا چاتے مار کے ویکھ لئیے، جدوں انہاں نے گل آکی تے نال ہی کچھ بندے کہن لگ پے اوے گل سنو، محمد دی دشمنی دے اندر نرے انے ہی نہیں ہو گئے، مگر منو لگدا ساڈی عقل بھی گواچ گئی ہے۔ اگر کیوں؟ اگر اس واسطے عقل گواچ گئی ہے، ویندے نہیں پے اگے جالا لگا ہویا ہے تے جے اندر گئے ہوندے تے جالا ٹوٹا نہ ہوندا۔ تے یار جتھے کوئی رہندا ہوئے اتنے کبوتر نہیں اپنا اپنا گھر بنا دے، اپنا بسیرا بنا دے، تے اللہ تبارک و تعالی نے جڑے نے اللہ تعالیٰ نے حفاظت فرمائی ہے، اللہ حفاظت فرمان والا ہے، اور اس کچے گھر نو اللہ نے مضبوط بنا دیتا۔ انہوں نے آخیا یار تے ویکھیا ہی نہیں سی، واقعی سوچیا ہی نہیں۔ شام او پھر ایک دوجے دا لگ پہ موجود اڑان کہنے وہ پاگلا ویکھی ہی نہیں، آ چلیے اندر، ویندا نہیں باہر۔ اللہ فرماندے نے کچا گھر ساری دنیا دیا گھراں وچوں کچا گھر تے ویکھ اس کچے گھر نو پکا کرنے والا میرا خدا ہے۔ قرآن نازل ہویا، رب نے قرآن جس مکڑی دا جالا کر ذکر کر دیتا، صرف ذکر نہ کیتا بلکہ رب نے سہرے بن دیتے، اس مکڑی دے نا دی رب نے سورت نازل کر دیتی۔ کبوترا کیا ربا اس دن وہ کلے ہی پہرے دار نہیں سی، اسی بھی سا وہ مکڑی کلا او دا کردار نہیں سی ربا، ساڈا بھی سی۔ اللہ فرمایا پھر کی چاہتے ہو؟ یا اللہ انہاں دا ذکر کر دیتا قیامت تک رہے گا، ساڈا ذکر اسی بھی کملی والے دے غلام ہاں، کملی والے دے دیوانے ہاں، ربا پیارے دار ہے جیسے بھی شامل ہاں۔ اللہ پاک نے فرمایا لو گل سنو، میں قرآن مکڑی دا ذکر کر دیتا ہے، قیامت تک مکڑی دا ذکر ہوئے گا، تے میں تواڈے نال وعدہ کرنا میرے نبی دا جو روزہ بڑھے گا او دے تے جڑے کبوتر ہون گے او تواڈی ہی نسل دے ہون گے، قیامت تک رہن گے۔ مدینہ منورہ سبز گنبد کبوتراں دے غولاں دے غول ویکھے، اجڑاں دے اجڑ تے نہیں کہہ سکدا، او تے چپایاں دے ہوندے نے، غولاں دے غول۔ اور اے ساری او نسل ہے جیڑی نسل دے انہاں دیاں وڈیاں نے کملی والے دی غار دے باہر بیٹھ کے پہرا دیتا سی۔ فرمایا قیامت تک رہے، مکڑی دا بھی ذکر قیامت، ادھر اے پیا ہوندا ہے تے ادھر جڑے ویلے سویر ہوئی تے سارے ہڈیاں چک چک اندر پہ ویندے سن، چادر ہٹی وچوں علی کھلوتا، او آکر نبی ستا سی، نبی کتے گیا؟ علی سامنے آ گیا، انہاں کیا علی این محمد، کتے وے محمد؟ حضرت علی نے فرمایا میں تے ستا پیا ماں، منوں کی پتہ کدھر گئے نے۔ رولا پہ آ گیا بھائی، نکل گئے۔ صلاح کی تھی کہ کدھر جا سکتے انہوں نے کہا ابو بکر تو سوائے کدھر نہیں جا سکتا۔ کچھ بندے ابو جہل نال لے کے تے حضرت ابو بکر صدیق کے دروازے تے پہنچے،
ٹھک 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 ٹھک، کون ہے؟ کھولا تم دروازہ۔ بچی سی دروازہ کھولیا۔ ابو جہل نے پوچھا اے نا ابو کے، اور تیرا باپ کتھے وے؟ اچھا بیٹا شکریہ جزاک اللہ، کتھے وے تیرا باپ؟ اے نا ابو کے کتھے وے؟ فرمایا منو نہیں پتا۔ ابو جہل نے اسماء ابو بکر دی بیٹی دے چہرے تے ایڈی زور دی چانڈ ماری، تھپڑ ماریا کہ اسماء دے کان چ سونے دی والی سی، او نکل کے تے زمین تے ڈگ پئی، خون نکلن لگ پیا۔ ہائے آج ابو بکر دی بیٹی دے چہرے تے تھپڑ پے رہے نے، اور ایک وقت آئے گا جب حسین دی بیٹی دے چہرے تے بھی تھپڑ پہن گے۔ او تھپڑ مارنے والا او شمر ہوئے گا، او یزید ہوئے گا، او ابن زیاد ہوئے گا، او کوفے والے ہون گے، اور اسماء بیٹی دے چہرے تے تھپڑ مارنے والا مکے دا رہنے والا، مکے دا سردار ابو جہل ہے۔ میں کہاں گا ابو بکر دی بیٹی دے تھپڑ مارنے والا اور حسین دی بیٹی سکینہ دے چہرے تے تھپڑ مارنے والا، اے دو میں جہو جے بھی ہیں، دو میں ہیں ایک نے، اور دعا دا اللہ تعالیٰ نے ٹھکانہ جہنم بنایا۔ 3 دن تے 3 راتاں غار چ رہے۔ لو بھائی مینو سوچیا میں اور سی مضمون ہوں، مگر اج صبح انشاءاللہ بھائی اگلے جمعے بھی بقایا حصہ میں کوشش کروں گا مکمل کر کے تو میں محفوظ کر دیا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔